له الجنہ ہون پک لگ گئے نئی چادر بچدی بلو میں جنہ دی آئے نکل گئی ہے ماں حسین میرا نے ہون پک لگ گئے نئی چادر بچدی میرا ویر حسن لج پالے بی رو کے آدھیے بازار دے وچا میں جانگنا ہے وہ کہ نماں قاسم کونا ہونے ہی پتہ لگ ریسی کڑا ماتمی کے مکانی آیا بیٹھے براد جنازے چ لگنا لتیرہ چ ہاتھ پاک میرے سہنا دیے تو تیر جھلے میں پتھر جھلے سا تے کھول کے سر دے ہائے والے بی رو کے آدھیے ہون رنج نہ ہوئے ہائے بھیڑ جڑی تو ماں حسین دے آجو نے دعا مانگتا مالک اللہ اس عظیم عبادت کو اپنی بارگاہ قبول و منظور فرما ہر مومن سنو مردہ اس پاک جاتے درایا قبول و منظور فرما بہت بڑی دعا مانگ کے جا رہے ہیں اول تو آخر تک آمین آپ تیری مرضی ہائے بڑی مرضی مالک اللہ جتنے بندے اس جاتے آگے ہیں جڑے آگے ٹر گئے ہیں یا اگر کسے آمڑائی کسے بندے نو اتنی دیر تک موت نہ آوے جد تک بازار نہ آوے کلوے جتھے زینب پہلے کے ٹر گئے بھلا میں بڑی ہائے نہیں آمین یا زدارو ماں حسین دی جو اس ہائے جا جرے سے نصیب فرماوے زدارو یاد رکھو کافی دیر کی مجلس شروع ہوئے مجلس کا رش کھٹے یعنی بلند ودھے بابا جی رش دیکھ کے تے میں ہی میں لگ دے جو کسے امیر کا جنازہ ہے امیران دے جنازے تے رش ڈھیر ہو گئے 70 تیر سن دے رہا دے ذات کریم کی زبانی کہ میرے امیر امام دے جنازے چ 70 تیر لگ گئے میرا پڑھنا سوکھا تو سننا سوکھا پر زینب دی بھین دا بیکھنا اوکھا جدا میری سین جتھے کہ بھیرا دا میت واپس وال کے آئے میری سین پاس نال لاکے نانے محمد دے روزے دیا کیا دیئے نانا محمد اٹھ کے میری گال دا جواب دے نانا آج تک سن دی آئیاں حسن امیر حسین غریبے حسن امیر حسین غریبے نانا اٹھ کے میری گال دا جواب دے اگر امیر دے جنازے دی اے حالت رب جانے غریب دے جنازے دی کیڑی وسط مرحبا ماتمی ماں حسین دی راجی میں ہاں جو تضامن میں نہیں ہاں جو صاحب پہ نہیں لاہور دی بلکہ سین تو اگر میرے امیر دے جنازے دی اے حالت ود غریب دے جنازے دی کیڑی حالت ہو سکتی پوری شہادت میں نہ پڑھتا آخر ذاکر دا حق ہو دے فقط امام دے جہاں تو کرنا سن لو زندگی دا کیڑا پتا ہو سکتے میری یقین دی آخری مجلس ہوئے یاد رکھو زدارو زہر الہی ایو زہر زدارو جس کا ایک قطرہ اگر بہنے پانی چ سٹیا جاوے اس پانی کی ذات وچ آمن والا ہر حیوان تڑپ تڑپ کے مر ویندے اگر اس زہر دا ایک قطرہ کسی جانور دے بدن تے سٹیا جاوے اس دا سارا بدن پارا پارا ہوئے دے عزدارو جڑے میرے شاہ روم والے پاسے ظالمہ خط لکھیا اور اس خط نے اوپر کیا تحریر لکھی ہے انہاں لکھے سانو سخت تو سخت زہر چاہیے جیڑا وسیعت دا موقع نہ دے باقی کافی زہران اساں امام دے کے چھوڑے امام دے جگر تے سر نہیں کرے دیا
سخت تو سخت ظاہر چاہیے عزادارو جملہ نے سے مجمع کہندے کہندے دل وچ قبر حسین جڑے ویلے سخت تو سخت زہر دا نام آئے شاہ روم قاصد والے پاسے دے کہندے او ظالمو اتنا سخت ظاہر پھر کوئی سید معلوم ہو اگر آج تک تو سے جتنی زہر مگائیے تو ہم مدینے والے واسطے مگائیے عزادارو اوکھی تے بھاوے سوکھی اے زہر شام وچ آئی تاریخ دے جملے شام دے بعد جوگا بنت شخص اللہ دی لعنت ہوئے سے سبب ہوئے شمار اس ملونہ دے نام خط لکھا گیا اور اس خط دے تے لکھا گیا کہ جو دم میں تیرے اللہ پاسے زہر ہلال بھیج رہا تو میرا ایک چھوٹا جا کام کر اس زہر دے امام حسن اس دے بعد میں یزید دے نال تیرا عقد کرساں تیرے بھیراما کو میں عہدے دے ساں جتنا سونا تو آگ سے میں اتنا سونا تجھ دے ساں عزادارو سارا ڈیلا روزے دار امام مسلح دے آوے تھے جوتا بنت اشس امام دے سامنے آ گیا دیئے مولا تساں آپ کو کہ افطاری کار شربت لیانے ماں امام حقل مار کے آدھنا میں نہیں آدھا تیری اپنی مرضی تیرا دل لے شربت لیا عزادارو خاتل جملے سے ہومن توڑی بے واس آئے نکلے خاتل پہلا جملہ کیا ہے کہ میں یزید دے نام تیرا قد کرساں امام جوتا لے پاس ٹیک کے جوتا ہاں مولا کیا میں تیرا چنگا شوہر نہیں مولا تو سنڈیر چنگے شوہر دوسری خاتم بھی صدر میں تینو سونا ڈیساں امام آدن میرے گھر تینو کوئی تنگی ہے تو آنکھیں میں آسمان تو تینو جنت لہاڑے ماں عزادارو ایک ملون شربت کا جام لے کے زہر الہی ملا کے امام دے سامنے آئیے امام روز افطار کرن دے نیتوں جام اپنے ہونٹاں دے نال لائے حقل مار کے مولا کے قالو انا للہ وائنا الیہ راجعون ہائے میں جرائن قربان کر دے ماں توڑی ہائے نکل گئی عزادارو قیامت منظر جتھوں زہر الہی لنگ دائے امام دا جگر کپین دائے امام ہن بے نہیں سکے مٹی تے دھیان پہ امام حقل مار کے دے نو ظالماں میری اکھاں تو دور ہو جا تاریخ دے جملے عزادارو قیامت منظر میری اکھاں تو دور ہو جا ہن میرے امام مسلح اٹھے سدھے نانے محمد دے روزے دے آئے عددر اگے پیچھے سیدھا دے پاسوں آندے ہیں اج بینا دے پاسوں حسن امیر ایویں آئے جڑے کربلا حسین اکبر دی لاش تے آئے نانے دی قبر تے آگے قبر تے متھا مار کے تے نانا محمد جا تو میری حالت دیکھ جنوں مہر تے چینے اس نو امت زہر دے چھوڑی مرحبا ماتمے مرحبا قیامت منظر حقل مار کے بڑے امام آبے نانا محمد اگر میرے بھیرا محمد حنفیہ حسین ابن علی عباس میرا جنازہ لے کے تیرے بول آمن کیا تھوڑی دی قبر دی جاڑے سے میرے امام دی قبر حلیے نبیاں تا سلطان قبر چوین کر کے آدھے ہاں میرا بچڑا اگر امت آمن دیوی تا ضرور لگاوے ہون عزادارو میرے امام نانے دی قبر تو اٹھے اما زہرا دی قبر تے آئے اے جڑا جملے تے بے واس میری ماما بہن ہائی کرے سے اگے پیچھے جدا میرے امام ماں دی قبر تے آوینا کافی دیر تک میری سین دے القبات لے کے سلام پڑھ دیا او میری رضیہ اماں او میری جلیہ اماں او میری بقیہ اماں آج جڑے رنگ چ سلام کیتے ماں دی قبر تے متھا مار کے آدھے ہائے او میرے دکھے پاسے آلی اماں عزاداروں میری سین دی قبر حلیے امام حقل مار کے آدھے اماں اگر میرے بھیرا میرا جنازہ لے کے تیرے کول آسن کیا تھوڑی دی قبر دی جاڑے سے اس میں میری سین دا میت حلیے قبر پھٹ گئیے ہونے بعد دے کے بی بی آدھی ہے اگر ماں بھی ماننے تے نانے والے پاسے جامیں کوئی نہ وہ مر کے کیوں مرنا چاہتا ہے میرا حسن بچڑا چکیاں پی پی پلے دی رہیاں مرحبا ماتمی ماں حسین دی راضی میں شاءاللہ اپنے کسی گام میں چاہے نہ کرو ہون بیٹے امام مسلح دے ماں دی قبر تو ہو کے سدھے اپنے گھر والے پاس
میری سین فروا سلام اللہ علیہ ساڑھے کروڑا سلام اس بی بی دیو دارو بڑا اوکھا ویلا لکھے اہل بیت دے گھارے میری سین ہم دس دے پہ امام دروازے نے آئے ادھرات کا ویلا ہو گئی میں نے لگ رہا ہے کہ دروازے تے کوئی موجود ہے میں ساڑھ ماری کون ہے امام بولنے لاب حلن آواز نہیں آئی ازادارو پتر بھامے ڈوس ہاتھا نہیں ہوئے نا بھیڑا اور ماما نو ڈھیر مان ہوتا ہے پتر آتے جی میں قاسم جتنے ماں اگے بات کیا دے اماں اگر تو ساتھ ہو میں انہیں ساڑھ مارا جی میں چل علماء باس دسے بی بی آگی ہاں بیٹا قاسم جڑا اگے بات تے حقل مار ازادارو ڈوس ہاتھا قاسم دروازے دے نیڑے آگیا دے کون ساڑھے دروازے دے جواب دے نہیں میں چاہتی عباس مساڑ مارا اس وقت میں نے امام مٹی دے چھاڑ پہنا حقل مار کیا دن اچھا نامول باپے کو زہر میں لگئی مرحبا ماتم میں درائن قربان کر دینا امام آدھت قاسم کتنا میرا بازو نف کے میں نے بسکر دلے آگے نے بسکر دے بی بی فرمار ہو گیا آج اجڑتے پہیاں میں تنہا اگر دوسرا آنکھوں دوڑیا بہنہ نو دوڑے زہر دی جلا دے ماں امام جڑا جواب دیتے بہنہ دے پردے قربان کر دے ماں امام حق مار کیا دن نہیں اجے علی دیاں دھیاں نا آرام کر دیاں پہیاں نماز شاب واسطے جڑے ویلے اٹھ سے بعد تو سے جا کے بڑی موت دی جلا دے ازادارو اللہ نہ کرے اگر کسے جاگ دی بہن دعا کہہ جاوے کہ تیرا بہرام مار گئے ازاداروں مٹی لے جھڑ دیئے ماتم کرے دیئے وعد اٹھ دیئے وعد جھڑ دیئے وعد سفر کر لے دیئے پر اللہ نہ کرے اگر کسے سستی ہوئی بھیڑ کا موٹا ہلا کے آکھا جاوے جاگ تیرا بہرام مار گئے لیا قرآن میں ہاتھ رکھ دے ماں او بھیڑ اسے جاگ مر گئے دیئے امام عقل مار کیا دن اجے نہیں اجے میریاں بھیڑا سدیاں اسے نماز شب دا ویلا ہوئے بی بی رو کے قاسم لال میں گردیاں تیرا گریبان چاہ میں پاندیاں تیرے سیر چمٹیاں تاکہ تینو منہ تو کچھ بولنا نہ پوے ازادارو ادھرات دا ہوئے ویلا رات ڈو یا ترے دا ویلے مدینے دیاں سنسان گلیاں دو سالہ دا قاسم ازادارو جملے کس جملے دے پورے ملک کچھ مجل سمگیاں ازادارو جیڑے ویلے مدینے دی ایک گلی جو بھونکتے ہوئے کتے نکلیا قاسم مٹی میں بہ گئے ازادارو ٹردا ٹردا اس سڑے ہوئے دروازے دے باہر آئے جس دروازے کے اندروں علی نے دھیاں نماز پڑھ دیا قیامت کا منظر اتھائی پہلا بین جس نے بہن ہرا دے مہرے بی بی فضا روایت کر دیا کہ اے جڑی رات ستائی کی رات اے عجیب رات ہے میں نماز شب واسطے اٹھیاں میں گیر لیندی پہیاں علی دی وڈی تھی بھی رون دی پہیے علی دی بے اولاد تھی بھی رون دی پہیے لاہور علی ملکہ سین بھی رون دی پہیے بی بی آگیا بی بی فضا کے پاس دے کہ اماں من ہونا حسن بھرا دے کشبو پیار لیے ذرا دروازے تے دیکھو تا صحیح میں نے لگ دے میرا بھرا حسن گلی کے گزری ہے بی بی فضا جلدی کے نال دروازہ کھولے امام تا نظر نہیں آئے ایک 2 سالہ دا بچہ نظر آئے بی بی فضا نے میں سمجھے جو کوئی منگنا لے کتاب دے جملے میں سمجھے جو کوئی منگنا لے کیونکہ باپ علی کی شہادت دے بعد اور اماں زہرا کی شہادت دے بعد اکثر بچے نماز شب دے ویلے علی دی وڈی دھی دے کول کوئی شے پکڑ آندے ہن میں سمجھے جو کوئی منگن والا بات ہو سی میں بچے والے پاسے لے کے اندر او بچڑا اج تو جلدی آ گئی اج تو ٹر جا علی دی وڈی دھی نماز پہ پڑھدی ہے تو کچھ دیر دے بعد آویں تو جو آپ سے نا میں زینب کولو تینوں لے لے ساں اس ویلے قاسم نکے نکے ہاتھ بننے کھلے زہران وال قاسم آدھے میں منگن والا نہیں میں تے امیر باپ دا بیٹا جدے مذہب جماعت مجھے دے قاسم آدھے میں منگن والا نہیں میرے باپے دا نا حسن رونا لے فضا سے پوچھا کے حال نہ لایا
دا درد بھول گئے